ولی اپنے نبی دی شان دا ظہور ہوندا ہے اس ولی ول ویکھو نبی دی شان دا ظہور ہوندا ہے اس ولی ول ویکھو نبی دی شان دا اظہار ہوندا ہے ولی اپنے نبی دی عام شان مظہر بڑھ کے آندا ہے جویں انج کہہ لو مقام نبوت ذات مصطفیٰ تے جا کے درجہ کمال تے پہنچ گئی مقام ولایت لوگوں عبد القادر جیلانی تے جا کے مقام درجہ کمال تے پہنچ گئی کمال نبوت دیکھنا ہوئے ذات مصطفیٰ تے تک نہیں کمال خاصیت و ولایت تک نہ ہوئے کہ ذات عبد القادر جیلانی تے تک میں نے تڑکے دی چور تے بابا کے ٹول اپنے پیر دی شان کہہ دے وہ جویں میرا مصطفیٰ سلطان الانبیاء ہے وہ غوث اعظم سلطان الاولیاء اللہ دے الوہیت دی دلیل بن کے نبی دی نبوت دی شان بن کے بری آ جاندا ہے لوگوں جیڑی شان دا مالک نبی آئے گا او دی شان دا مالک دی امت وچ ولی آئے گا اور پھر کیڑی کو شان دا مالک میرا مصطفیٰ جتھے ذات مصطفیٰ تے جا کے مقام نبوت لوگوں درجہ کمال تے پہنچ گئے لوگوں اسی طرح مقام ولایت غوث اعظم دی ولایت تے جا کے درجہ کمال تے پہنچ گئے مقام مصطفیٰ تے عظمت مصطفیٰ تے اللہ دی محبت لوگوں اللہ دی محبت دا عنوان میرا مصطفیٰ ہے اللہ دی اطاعت دا عنوان میرا مصطفیٰ ہے اللہ دے ذکر دا عنوان میرا مصطفیٰ ہے اللہ نے اپنے مصطفیٰ نو اپنی عزت دا عنوان بنا کے بھیجیا اپنی شان دا عنوان بنا کے بھیجیا اپنی رفعت لوگ اپنی رفعت دا ظہور اپنے مصطفیٰ سے کیتا اپنی شان دا ظہور اپنے مصطفیٰ سے کیتا اپنے مقام دا عنوان اپنے مصطفیٰ کو بنا کے بھیجیا اور اللہ دا قرآن پڑھیے